گھر کوئی آلا اولا بنایا دا ہونا کاکا، جیہدے وچ کھڑ کھڑ کے آہ مال رکھنا اے۔ میں ویچ چھڈنا مال۔ اچھا۔ ہن ایہہ کیا پتہ لگیا بوتلاں۔ ایہہ لبھی تے ٹٹی دی اے۔ او چل۔ تے توں ایہنوں ٹیپاں کیوں لان ڈیا؟ لوہے لین والے تے لین گے نا۔ تے ٹیپاں لا کے تھوڑی اوہناں نے دینی۔ آہندا نویں کر لا۔ نویں کر لئیے نا۔ نویں کرنی اے؟ کاکا، تینوں کدی بخار نہیں چڑھیا؟ نہیں۔ نہیں چڑھیا؟ نہیں چڑھیا۔ سارا دن ننگے پیریں ویکھ لے۔ تے جے ننگے پیریں نہ پھریا کر، فیر نہ کتے بخار چڑھ جائے۔ اسیں ویکھ جتیاں وی پا کے پھرنے آں، کھانا وی چنگا اے، ٹائم نال ہر چیز کھانی تے بخار نال اسیں پھڑدے نہیں۔ گلی سی۔ اچھا۔ دھپے دھرنی سی، 1 منٹ چ سک جانی۔ جتی دھری جے حویلی گھاٹ پئی دی اے۔ آہ تے ننگے پیریں جدوں ویکھیا۔ کل دی جتی۔ اوہ داتری کل دی توڑ چھڈی دی آوے۔ انج ماری اشر نے تے گاں۔ تے اشر نوں کہنا سی نا، جا جڑا کے لیا جتھوں مرضی۔ کتھے جڑا کے لیاؤنی اے؟ اوہنوں کوئی کم کران دا پتہ اے تے فیر کاکا وچارا۔ کوئی نہیں پتہ کم کران دا۔ کاکا تے نا ہر بندے کول کم کرا لیندا۔ سارے جاندے نیں، اوہنوں پتہ سارے کم کر دیندے نیں۔ ایہہ طوطی کول کرا کے لیاندی اے صحیح۔ سدھی آن کے ماری اوہنے آن۔ تے اشر ہن سکولے تر گیا؟ اشر تے کتھے گھر ہی اے۔ کاکا، توں نہیں سکولے جاندا؟ میں ہاں۔ کاکا، توں کیوں نہیں سکولے گیا؟ میں کہیا نہیں سکولے جانا ہن۔ ہن ہو گئے نے وڈے، جانے ہن سکولے کی۔ یانے تیرے وڈے کتھوں ہو گئے؟ توں یانے ہن وڈے ہو گئے نے، ہن کی کرنا اے؟ آہندا ہوندیاں وی سکولے نہ جا، ساڈے یانے کھڈایا کر۔ اچھا۔ تے ہن آہندا وڈے ہو گئے نے یانے ہن تے ہاں، تر جا۔ کاکا، ٹٹی دی LB نوں کیوں ٹیپاں لاؤندا؟ نہ ایہدے وچ کچھ ہے۔ ٹیپاں اینی اینی کھنڈ کے لاؤندا۔ اوہ لتھدی نہیں نا صحیح۔ اونی کی کھنڈ لیندا اے۔ چلدی نہیں پئی ٹیپ، ہاں؟ نہیں، نہیں، ٹیپ نویں وی اے۔ ٹیپ میں نویں لیاندی اے دکان توں۔ سر رہن دے، ہن صحیح ہوئی۔ صحیح لا رہا تھوڑی جیہی۔ ٹیپ آندی اے دکان توں۔ اچھا وے کاکا، تے اوہ جیہڑی بوتل جیہی پرے گیا ڈبی جیہی، اوہدے چ کی آ؟ ہیں؟ اوہ ڈبی چ کی آ پرے جیہڑی پئی دی؟ ڈبی چ؟ ایہہ دھری دی اے۔ ٹیپ جیہڑی اے نا، ایہدے وچ دھری دی اے، ڈبی دے وچ۔ اچھا، اوہ ڈبی وچ دھری۔ ایہہ پوادی نہیں۔ کاکا۔ ہاں جی۔ اودوں جیاں توں گواچیا ہے تے کس ٹائم توں اوتھے اودوں بیٹھا رہیا دکان فوجی منیر دی تے شامی تے کتھے گیا فیر بعد؟ او یار، ایتھوں میچ ویکھن نہیں گئے۔ اوہ ایڈے جیہڑا سا اوتھے ویکھ لے کھمبے نے مینوں نال لگیا دا۔ کون؟ ہیں؟ کون کھمبے نال لگا سی؟ میں کھمبے نال لگا رہا نا۔ ہاں۔ منیر دی دکان تے جی بیٹھا رہیا توں چیز۔ منیر دی دکان تے بیٹھا، میچ ویکھن ڈیا پاکستان دے۔ اچھا۔ اچھا۔ اوہ میچ ویکھ کے نا، اوہ آہندا، یار توں ایویں ایتھے بہہ رہیا، توں وی تر جا گھر۔ ہاں۔ شام پے گئی نے وچوں وچ۔ پتہ نہیں لگا۔ تے فیر کدھر گیا؟ ہنیرا آ گیا نا، ہنیرا آ گیا اکھیں اُتے۔ ہاں، ایتھوں گلیوں اپنے گھر نہ لبھا۔ نہ۔ تے فیر گاں باہر نوں تر پیا۔ باہر نوں۔ فیر پیلیاں چ ول تر گیا کہ کتھے تر گیا؟ سڑکے سڑکے ہی۔ ایتھوں میچ وی ویکھن ڈیا دکان دے وچ۔ اچھا۔ تے اوہ مڑ کے غائب۔ اگے اوہ آ گئی۔ بھجدا آ گیا میرے اگے۔ تھوڑا جیہا اوہنے مینوں انھا کر چھڈیا۔ تے فیر کاکا توں مینوں ایہہ دس ہاں جو جی، فیر رات نوں ستا کتھے آ فیر؟ اوتھے تے پھڑدا آ گیا۔ تر گیا۔ تے کتھے ستا ہے رات نوں؟ ہیں، رات دے پھٹے نئیں، پھٹے۔ پھٹے جیہڑے ہوندے نیں، اوہدے نال سوندا ہاں۔ اوہ پھٹے نال تے سوندا ہے، جدن توں گواچیا ہے، اودن توں پہلے دن پہلی رات کتھے ستا ہے؟ پہلی رات؟ ریحانہ کے گھر جیہڑے آ۔ ریحانہ گھر ستا ہے؟ ہاں۔ اوہ صاحب گھر؟ پہنچ گیا۔ صاحب گھر ستا ہے توں؟ نئیں، نئیں، صاحب گھر نئیں گئے۔ نارووال۔ اچھا۔ نارووال ریحانہ، اوتھوں دی ایہناں دی پھوپھی ہے اوتھے اک، ہے نا؟ تے اوتھے ستا سی تے اوہناں نوں نئیں پتا؟ تے اوہناں نے فیر تینوں آکھیا نئیں بھئی جاں توں نہ جا، کتھے چلا؟ جانا کہ اوہناں کپڑے کپڑے اوہناں پائے رہے ہن۔ ایہہ وی گئے دے ہن۔ ایہہ نئیں؟ ہاں۔ ایہدا ناں کی اے؟ مجید دے منڈے وی گئے دے ہن اوتھے۔ ایہہ علی نئیں؟ اوہ۔ کاکا، تینوں پتا ای کوئی نئیں توں کی۔ پتا نئیں کدھر تر گیا، کدھر، ایہنوں نئیں پتا لگا۔ اصلی ایتھوں گھروں نکلیا تے میں نئیں سڑ گیا، راہ پیا سڑ کے۔ راہ پیا سڑ کے نئیں نکلیا۔ تے بھٹھے ول نوں تر گیا۔ بھٹھے ول نوں تر گیا قلعے نوں۔ جے اوتھوں تردا منیر دے اودھروں سدھا آؤندا نا، تے فیر تے اپنے گھر دے بوہے آن کے کھلو کے تے وڑ جاندا نا۔ اوہ اوتھے بوہے کی پتا ہن کتھے آیا، نکر چ آیا تے پرے نوں چڑھ گیا، کدھر نوں چڑھ گیا۔ ایہہ ہن ایہہ کھمبے نال لگا دا ہوندا، کھمبے نال لگا ہویا، گانہہ باہر آ گیا، باہروں کھمبے نال لگا رہیا میں نال ای۔ نئیں تے کھمبے نال تینوں کسے بندے نے تے نئیں کھڑیا اگوں؟ نئیں۔ نئیں کھڑیا بندے کسے نے؟ بندے نے کھڑدا تے فیر ایہنوں بندے کسے نے کتھوں کھڑنا سی؟